پہلا ذکر اللہ پاک. لو جی میں اگر کاپی اج تے لے آؤ میں انشاءاللہ لکھ کے دے دینا. جیڑا بندہ اے ذکر پڑھدا ہے اللہ اس ذکر دی برکت نہ اونوں تے اودے ٹبر نو قیامت تک مرن تک ہر قسم دے جادو تو محفوظ فرما لیندے. کسے بدل شاہ کسے بنگالی بابے کو جان دی لوڑ نہیں. میں تے بٹ صاحب ہر دوسرے خطاب اندر رہنا اے بدل شاہ دا بدل ہٹا جڑا تینوں توید لکھ کے دیندا ہے تے جڑا تیرے کپڑے سونگدا پھردا آندا بیوی دا کرتا لے کے آ مشیرہ دا کرتا لے کے اس بدل شاہ دا بدل ہٹا اے وچوں ہندوئی وچوں سائی جڑا تینوں شرک ملا رہا ہے. کسے بدل شاہ کول کسے بنگالی بابے کول بچیو جان دی لوڑ نہیں. کدی نظر بد تے کالی اکھ تواڈے کر نہیں آئے گی. کوشش کر کے صبح دے ٹائم 100 دفعہ پڑھ لیا کر, شام دے ٹائم 100 دفعہ پڑھ لیا کر. گڈی چلاندا موٹر سائیکل چلاندا بستر دے لیٹیا پڑھ لیا کر. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. توجہ میرے وہاں رکھے ہو. ہاتھ کھڑا کریو جنہوں ہے ذکر ہوندہ ہے نا ہاتھ کھڑا کرے. شرماؤ نہیں, ہاتھ کھڑا کرو. جنہوں ہوندہ ہے نا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. ہاتھ کھڑا کرے. یا اللہ جنہیں ہاتھ چکیا انہوں کعبۃ اللہ طواف پڑھن دی توفیق دے. ہاتھ تھلے کریو ذرا. ہن کسی نے بولنا نہیں, کسی نہیں بولنا, میرے لئے دیکھنا ہے. ایماندار نہ سوچو فجروں بعد 100 دفعہ پڑھے, اثروں بعد 100 دفعہ پڑھے. جس بندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر دن دی اندر منیمم اقل شیء کم از کم 100 دفعہ نہیں نہ پڑھیا. اس نوجوان تے بزرگ تے اس بی بی نے جادوگراں واسطے اپنے دروازے نو آپ کھولے اور پھر رب تے گلہ نہ کرے, رب دے رسول تے شکوہ نہ کرے. تسی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھ کے اپنے آپ نو اللہ دی حفاظت حصار اندر دے دیتا ہے. فرمایا جادوگر تے کالیاں نظراں والے تے الٹیاں پڑھائیاں والے ٹکراں مار دے رہن گے. اللہ فرماندے نے میرے بندیا تینوں نقصان پہنچا سکدے. اوے ترجمہ سنیو, ترجمہ سنیو. لا الہ الا اللہ, دھیان نہ سنیو ترجمہ. لا الہ الا اللہ, اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے, تیر تو سوا میرا ہے ہی کوئی نہیں. لا الہ الا اللہ وحدہ اللہ تو میرا اللہ, سارے بولیو تو میرا اللہ تے کلن, میرا اللہ تے کلن. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ, کوئی نبی ولی تیرا شریک نہیں, بادشاہی تیری. تے اللہ جے کچھ مینوں لبے ہے نا علم جوانی پیسہ روپیہ تنخواہ جاہو جلال, تعریف میری نہیں, مینوں سارا کوئی دین والا تو ہے تے تعریف بھی تیری ہے. وہو علی کل شیء قدیر. ڈاکٹراں جواب دیتا ہے, رشتہ داراں جواب دیتا ہے, زمین والے جواب دیتا ہے. وہو علی کل شیء قدیر. اللہ تیرے تو سوا ہے بھی کوئی نہیں, تو اللہ تے کلیں تیرا کوئی شریک نہیں, بادشاہی تیری ہے, تعریف تیری ہے. تے اللہ سونے ہر شے تے قادر قدیر تو ہے. نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ کم از کم دن اندر 100 دفعہ پڑھ لے, صبح 100 دفعہ, شام نو 100 دفعہ, چلتے پھرتے کثرت نہ پڑھیا کرو. اللہ پاک انہوں خیر دے, برکت دے, سارے خزانے عطا کر کے تے جادو جیسی لعنت و محفوظ فرما لیندے نے. کدلی جگتا ماردا پھرنا ہے, او پتر کدلی گندے لطیفے سناندا پھرنا ہے, او پتر کیوں گندے مذاق کردا پھرنا ہے. کثرت محبت نہ پڑھیا کر. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. لو جی میں دعا کرنا سینے ٹھنڈ پا دیو, اللہ تعالیٰ میدان عرفات چ پڑھن دی توفیق دے. بٹ صاحب عرفے والا دن نبی پاک نے فرمایا سب نالوں زیادہ اچا دینے تے میدان عرفات دی سب نالوں اچھی پڑھائی نبی کرام نے فرمایا اے ہوئی ذکر ہے. اللہ تو انہوں اتھے پڑھن دی توفیق دے. سارے نہیں بول دے اللہ اتھے پڑھن دی توفیق دے.
लो जी सारे मेरे वाल वेखो, एक दफा पढ़ के सुनाओ। हाँ घबरा घबरा के नहीं, शौक ना सारे पढ़ो। हाँ फिर पढ़ो। हाँ बरकाते अज़कार मेरे वीर, ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। जादू नहीं, काला इल्म नहीं, उल्टी पढ़ाई नहीं, नजरे बद नहीं, कोई इंशाअल्लाह इस तरह का खतरा नहीं पड़ेगा। कर दूसरा वजीफा मैं दसन लगा, नबी अलैहिस्सलाम ने फरमाया जे किसी को रिज़्क चाहिए ते बरकत वाला चाहिए, कान खोली। जेड़ा बंदा कहता है तो जिद पढ़न नूं दिल करदा है पर ठंड बड़ी लगती है, उठिया नहीं जाता। ध्यान ना सुनियो, जिहाद करने को दिल करता है पर कोई रस्ता नहीं नज़र आ रहा, मैं कित्थे जाके दुश्मनों नाल लड़ा। सदका करने को दिल करता पर पैसा कोल कोई नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं जेड़ा बंदा जाता तहज्जुद की कसर भी पूरी हो जाए, सदके की कसर भी पूरी हो जाए, जिहाद की कसर भी पूरी हो जाए तो अल्लाह मैनू खुला रिज़्क देवे। फरमाया वो वजीफा पढ़िया करे, सुबहानल्लाह व बिहम्दिही, सुबहानल्लाह व बिहम्दिही, सुबहानल्लाह व बिहम्दिही। सोने रब्बा नू पाके अपनियां तरीफां ना पाके, सुबहानल्लाह व बिहम्दिही। सुबह भी 100 बारी पढ़िया कर, शाम भी 100 बारी पढ़िया कर। किसी वेले तजदां रह जांदियां ने, सखावतां रह जांदियां ने, किसी वेले जिहाद तो बंदा पिछे रह जांदा है। फरमाया अल्लाह सारियां कमियां कुताइयां बंदे दियां पूरियां करके ते गैब दे खजानियां चों अल्लाह रिज़्क अता फरमा देंदे ने। वो इनू छोटा वजीफा ना समझियो, सुभान अल्लाह व बिहम्दिही। अल्लाह सब रस्ते कुशादा कर देंदा है। और बेटा वीज़े अंदर ताकत नहीं, दुबई अंदर ताकत नहीं, अमेरिका यूरोप अंदर ताकत नहीं, सारी बरकत ते रिज़्क दी कुव्वत ताकत अल्लाह पाक ने सुभान अल्लाह व बिहम्दिही अंदर रखी है। अल्लाह पढ़न दी तौफीक दे दे। पता नहीं डरे डरे बोल दियो, अल्लाह पढ़न दी तौफीक दे दे। हुण तहम्मुल ना सारे मेरे जवान सोचियो, बाबे तो माशाअल्लाह पढ़ते हैं, अज किन्नी क हज़ार दफा पढ़े अज? एक दफा सारे पढ़ के सुनाओ। हाँ माशाअल्लाह इन्ने आए हो तो अद्धे ही बोल दियो, खैर है, सारे पढ़ के सुनाओ। हाँ वज़कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया, यारी दिलों दिलों रब नाल। किथे धक्के खांदा फिरना, किन्ना बदकमाशा ना बह के जुगता मारना ते गंदे मजाक करना ते अपनी जुबान का गंदा इस्तेमाल करना। ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। सुभानअल्लाह व बिहम्दिही पढ़िया कर। यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया, जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया। यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया, जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया। बिस्तर ते लेटिया लेटिया काला मला लिया कर, बिस्तर ते लेटिया लेटिया पढ़दा रहा कर। बादशाही तेरी है, तारीफ भी तेरी है, हर शय ते कादर कदीर भी तू है, पाक भी तू है, हमद भी तेरी है। और यारी दिलों दिलों रब नाल छोड़ बंदिया, जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया। तू कदी ओदे दारे उत्ते किथे डेरे ते चौंका चस्तियां च बैठा रहना, तू कदी ओदे दारे उत्ते आया ही नहीं, यकीन ते प्यार ना बुलाया ही नहीं। हमें बखई देते पंगी ते चोर बंदिया, यारी दिलों दिलों रब नाल छोड़ बंदिया, जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया। गमी विच खुशी विच अज़कार पढ़ ले, एक बार नहीं बार बार पढ़ ले। शैतान दी गिची मरोड़ बंदिया, यारी दिलों दिलों रब नाल छोड़ बंदिया, जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदिया। ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। कम अज़ कम दिन रात अंदर 100 दफ़ा सुभानअल्लाह व बिहम्दिही, कम अज़ कम सुबह शाम 100 दफ़ा पढ़ना तेरा काम है। अल्लाह जादू तो भी बचाएगा ते अल्लाह तेनू रिज़्क दा हर खजाना अता फरमा देंगे। अच्छा तीसरे जिक्र ते गौर फरमाना,
پردے اندر خواتین بیٹھیاں نے. پہلی تو گل ہے میرے سینے ٹھنڈ پاؤ, کدی بھی رب تو مایوس ہونا, ادھے بول دے ہو, کدی بھی رب تو مایوس ہونا. وہ جڑیاں بیماریاں ہوندیاں نے نا, کدی آپ ڈگ پیا, کدی بیوی ڈگ پئی, کدی کوئی ہمشیرہ ڈگ پئی, کدی ابا جی ڈگ پے, مطلب تکلیف دکھ آ گیا, گھبرایا نہ کر, ادھر ویکھ, گھبرایا نہ کر, اے دی یاری دے رنگ نے, تینوں پتہ ہی نہیں, کنڈا تینوں پنڈ جو چبدا ہے, درجے اللہ جنت اندر تیرے بلند کر دے. مایوس نہیں ہونا, شیطان بندے نو مایوس کردا ہے. تیسرا ذکر جے چاہندے ہو پریشانیاں بوا ٹپنا جے بھول کے آ بھی جان تے ٹر جان, پھر چلدیاں پھردیاں کثرت محبت دینا, ایدی تعداد نہیں, ادھر ویکھ 100 دفعہ 200 دفعہ نہیں, اے پڑھدا رہ کثرت محبت دے نال پڑھدا رہ. تے وظیفہ پتہ کیڑا پڑھنا ہے, یا حی یا قیوم برحمتک استغیث, یا حیو یا قیوم برحمتک استغیث, یا حیو یا قیوم برحمتک استغیث. جدو معاملہ سمجھے نا کہ یار پریشر زیادہ ہے, تکلیف زیادہ ہے, بے چینی زیادہ ہے, او دو اپنی زبان تے ورد بھی زیادہ کر دے, یا حیو یا قیوم برحمتک استغیث. معنی کی ہے, زندہ رہنے والے, زندگی دینے والے, سنبھلنے والے, سنبھالنے والے. میرے کول تے ہو جائے عمل نہیں کہ آنکھ بھر کے تے آنکھ چک کے تیرے کو مدد منگا, اللہ میں تیرے کو مدد مانگنا تے تیری رحمت دے نال مدد مانگنا. حضرت انس فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی کسے معاملے جو بے چین ہوندے تے ذکر پڑھ دے, یا حیو یا قیوم اسم اعظم ہے, ایک ہی ہے, 4 دن پڑھ کے تے ویکھ, یا حیو یا قیوم برحمتک استغیث. حیون قیوم رب نو چھڑ کے کنا ڈھیریاں تے ڈگدا پھرنے, اس حیون قیوم رب دے بارے کہنا کہ میری ڈائریکٹ نہیں سندا. جڑے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ 3000 کلومیٹر اتھوں عراق نجف جتھے انہاں دی قبر ہے, او سندے بھی نے تے ڈائریکٹ بھی سندے نے. انہاں نو دنیا تو گیا 14 تو بہتیاں صدیاں گزر گئیاں نے, او سندے نے ڈائریکٹ بھی سندے نے. تے جڑا یا حی یا قیوم لا تأخذہ سنۃ ولا نوم دی شان والا ہے, او ڈائریکٹ سندا ہی نہیں. رب نے صحیح کیا ہے نا, کی یا ایھا الانسان ما غرک بربک الکریم. انسان میرے بارے تینوں کنے غلط فہمی اندر مبتلا کر دیتا ہے. آخری ذکر سن لو انشاءاللہ, میں دعا کرنا, لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر, سبحان اللہ و بحمدہ. تیسرے نمبر تے سارے پڑھ کے سناؤ, میں پھر دہرا دینا, پھر پڑھ لو, کوئی پریشانی لگا نہیں. سنو پہلے, یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھو. یار محبت نہ پڑھو حضرات سارے. خواتین واسطے خصوصی تحفہ. آخری جڑی میں چوتھی گل کرنی چاہنا, توجہ فرمانا, پھر تے لہراں بہراں ہی ہو جان, پھر جدھر جائیں اللہ رحمتاں برکتاں دے سارے دروازے کھول دے. چوتھا ذکر معمول بنا لو, اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یہ نام کی رکھا عربی چ, چلو ایک نام رکھنا, یہ درود نو میں کہنا ہونا مفتاح الخیر. مفتاح بولو تو صحیح, ترجمہ بھی دسنا, مفتاح الخیر یہ معنی ہے خیر دی چابی. خیر دی جتھے رب کولوں خیر لینی ہے اوتھے پتہ کی ہے, ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
جتھے بھائی افتخار یاد آ گئے شیخو پوری انہیں پتا کی کہنا ہوئے ساڈا نبی امام اماماں دا ساڈا نبی امام اماماں دا وسے می درود سلام دا غلام انہاں دے غلاماں دا تو غلام انہاں دے غلاماں دا جدے سر شفقت دا سیرائے ایتھوں نظر بچا کے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے یار جوتا مار دیں مرنا ہی ادھر وے اوے کملیا گل سونا جی میری گل دھیان نہ جا کے چٹھی تینوں ایت الکرسی دا ترجمہ بھی نہیں آتا کھڑا کراں تینوں میں 150 بندے میں تہاڈے جو کسی نوں کھڑا کیتا نا انہیں میرے ہتھی پہ آ جانا ہے تے قیامت والے دن کنا کھجل ہوئے گا دسو کنے بندے کھلاراں جنہاں نوں ایت الکرسی دا ترجمہ نہیں آتا آ پنسل میں لا کے آیا دسو کنے کھلاراں تہاڈے چوں ہسن والی گل نہیں تمہیں میں پہلے آخیا خبردار کوئی ہسیا دسو کنے بندے تہاڈے چوں کھڑے کراں جنہاں نوں کل عضو برب الفلق دا ترجمہ نہیں آتا دسو کنے بندے کھڑے کراں جنہاں نوں آمن رسول سورہ بقرہ دی آخری 2 آیتاں دا ترجمہ نہیں آتا اتھوں نظر بچا کے یار بار بار موقع نہیں ملنا اللہ تینوں ویکھدا پیا تو کنے ک پانی چ نبتلی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور لو جی شاید 4 ذکر یاد رہن گے نا انشاءاللہ پہلا ذکر سناؤ ہاں یار ایزی بالکل رہو سمجھو کلاس سے بیٹھے ہیں سارے کیوں ہون جڑا نا تو جو بولے ان میں کھلار دینا ہے پڑھو ہاں پہلا ذکر سارے آپ جادو چوپے میں تینوں کھلار دینا ہی دوجہ ذکر سنا میں سارے پڑھو دوجہ پڑھو تیجہ پڑھو تے چوتھا صرف اینا پڑھنا اللہم صلی علی محمد والا علی محمد اللہ دے نبی پاک نے فرمایا اینا میں ٹکڑا پڑھ لو اللہ پورے درود دے برابر ثواب عطا کر دے گا اچھا تر میں سیٹ بنا کے دے کے جاواں چونکہ بھائی افتخار نال دینی رشتہ ہے تے میرے نزدیک باوضو بیٹھا مسیتے بیٹھا پاویں تاجٹ بیٹھا تاڑنا پوتا یا مینوں فرشتیاں دا فرشتیاں چ بیٹھا اللہ دی قسمیں میں ہزاراں خونی رشتے دین دے رشتیاں تو قربان کر دے اس رشتے اندر کوئی شریکہ نہیں اس رشتے اندر کوئی حسد نہیں اس رشتے اندر دنیا دا کوئی مفاد نہیں کیونکہ بھائی افتخار ہونا نے ماشاءاللہ انی محبت نہ سدیا دینی بھرا کول آیا تے بھاویں میں تواڈے واسطے کوئی پرفیوما نہیں لے کے آیا کڑیاں بولو نہیں لے آیا واقعی کڑیاں لیکن اللہ دی قسم میں او خزانے لے کے آیا جنہاں خزانیاں دا کوئی خزانہ مقابلہ کر ہی نہیں سکدا اللہم صلی علی محمد والا آل محمد اینا ٹکڑا بھی پڑھو گے اللہ پورے درود دے برابر ثواب عطا کرے گا لو جی ہن میں نہیں جی بولنا میں صرف نا جی میں ہیڈ ماسٹر چیک نہیں کرتا ہن میں تمہیں چیک کرنا ہے اکو پھیرے چ اے پورا سیٹ جڑے 4 ذکر دسے نے سارے 4 مکمل پڑھ کے سناؤ جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا او پاؤ تیریاں میریاں آکڑاں کس کر تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہیں رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی میں الحمدللہ عشاء دی نماز پڑھ لی انہوں دسیا میں گجراں والے پروگرام کرنا ہے تے تیسرا جا کے لاہور کرنا ہے
تے آپ صاحب دیاں محبتاں نے، بھائی افتخار دیاں محبتاں نے، میرا بڑا ہی دل خوش ہویا. بڑی سادہ مسجد، بڑے باصلاحیت ماشاءاللہ. قاری صاحب تہاڈی ایک میں دعا کرنا، اللہ پاک تانوں حج نصیب فرمائے. سارے بولو، میں دعا شروع کر دیتی. اللہ تانوں حج نصیب فرمائے، اللہ تانوں عمرے نصیب فرمائے. جی میں ماشاءاللہ جنگل جو منگل لایا جو ماشاءاللہ پیالیاں جو مسجد پورا اللہ دا کار بھریا. اللہ اسی طرح تانوں مسجد نبی دیاں زیارتاں نصیب فرمائے. اور جڑے بھائی جان 10 سال تو انہاں دا پتہ نہیں لگ رہا، اللہ تو ہر شے تے قادر قدیر ہے. اللہ انہاں دی واپسی دے اسباب پیدا فرما دے. اللہ زبان دی آوارگی تو اللہ بچا لے. یہ زبان آوارہ ہے، ویکھو نا میدا خراب ہوئے، میدا تے پاویں دیسی گھی ہو جے تلیئر پکے ہون، انہاں پرندیاں کو فائدہ کرنا. سونا کھالا میدا خراب ہے تے وہ سونا بھی پتل ہی. تے انجی سمجھ لو جدی زبان آوارہ ہے نا، انجی سمجھ لو جب میدا خراب ہے کوئی غذا کم نہیں کر دی. زبان آوارہ ہوئے، اے قرآن میرے ہاتھ جے اور لوگوں کوئی ذکر کم نہیں جے کرتا. اے سب تو بڑی رکاوٹ ہے زبان دی آوارگی. 40 دن پہرا مضبوط کر، 41 دن بعد جو آئے گا اللہ تیرے دل تے علم و حکمت دے چشمے جاری فرما دیں گے. سارے میرے سینے ٹھنڈ پاؤ. اللہ ساڑھے بچیاں نو قرآن دا امام بنا، سارے بولو حدیث دا امام بنا. تیاں اللہ جنہ دیاں جوان نے اللہ عزت والے رشتے دے دے، جڑے تیاں والوں دکھی نے اللہ سکھی کر دے. ایک دعا سارے کرنی ہے، نہیں تے میں درس پھر شروع کر دینا. گجرا والے میں معذرت کر لڑی پیپل کلونی تے وہ بھی تقریر اتنے کر دینی گے. سارے بولے ہو اللہ جنہوں کو پتر نہیں نیک پتر دے دے. اللہ نان سٹاپ بغیر کسے بریک تو تے بغیر کسے حساب تو اللہ اپنی جنت دا مالک تے وارث بنا دے. حضرت حسین تے نبی پاک تے بلال تے صحابہ دے قدمہ جگہ نصیب فرما دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.